سمات فرماؤ تیری وانڈ دے مالکا جان صدقے کرم پیار کرنے سچیاں Oh,
بادشاہ صاحب رحمت اللہ تعالی دیگر بھائی بطور تبلیغ پیش خدمت سماعت فرماؤ بالخصوص او جڑے صوفیاں نال تعلق رکھتے ہیں انہاں دی نظر کرنا ایکو نظر کاٹ کر بڑی مہربانی تاکہ لوکاں نو سمجھ آوے لطف آوے کہ پیغام دینا چاہنا الف حضرت نیا محمد بخش رحمت اللہ علیہ فرمان دے نے دنیا تے سکھ پاندا نہیں جڑا دوہاں کراندا سانجا اکو پاسا رکھ لے ہی رے یا کھیڑے یا رانجا اس حوالے نال بڑا خوبصورت پیغام میریاں بہناں ماواں پردے چ وی سندیاں نے پیاں اور او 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 لوگ جڑے مجلس وچ تشریف رکھتے نے اہل نسبت لوگ نے اگر جس اینگل نال وی دنیا دے اینگل نال وی دین دے اینگل نال وی اس روبائی نو سماعت فرماؤ تے بڑا لطف آوے گا تصوف دا سمندر بند کیتا فقیر نے اس روبائی دے اندر سماعت فرماؤ بول کر
سدا خصم نراز بڑ بولیا پیر سید وارث شاہ صاحب دی میاں شہباز صاحب پیر سید وارث شاہ صاحب دوستیاں نبھان دا انگ تے ول اس پاکیزہ رشتے نو کس طرح نبھان دا بڑا خوبصورت خیال پیش فرماندے نے اب فرماندے نے جس موسم ہوئے بجلی جیسی سہولت میسر نہ ہوئے اور او کھلے جنگل تلے جڑا کنے سایہ دار درخت راحت تے ٹھنڈک بخشدا ہے پھر میرے لیے شاہ صاحب رحمتہ اللہ تعالی دا ایک دفعہ سفر ہویا آپ تھک گئے کسی گنے درخت دے تھلے آپ نے چند کڑیاں آرام فرمانے تو بعد فرمایا وا درختا آپ تے تپے سڑنے لوکاں نو سایہ بخشنے سبحان اللہ اور اسے زمن نو پھر سید وارث شاہ صاحب اگے چلاندے نے آپ فرماندے نے جس جس دے نال آرام دی گھڑی گزرے او
دوستي دا دا ما